بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سب بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، اللہ پاک جتھے جتھے وسدے پئے آباد رکھے۔ ایتھے سواریاں میں کول لے کے آئے دے ہاں ختم دیاں، ایتھے ختم ہی نا، تے اوہدیاں سواریاں مینوں ایتھے ملیاں ہی، بکنگ ملی ہی پنڈ دی، تے ایہناں نوں لے کے آیا ہاں دوسرے پنڈ نا۔ اور ایتھے بوہڑ دا درخت ہے، اوہدے تھلے میں رکشہ کھلاریا، چھاں والی چھاں دے تھلے، تے بڑی سوہنی چھاں دے نال ایہہ درخت۔ ایتھے دو تن درخت نیں بوہڑ دے، تہانوں وکھانے۔ اک ہور درخت آ بوہڑ دا، اوہ دسدے پئے سی بندہ جیہدے نال میں آیا ہویا نا، اوہناں دی ایتھے کافی پرانی رشتہ داری ہے۔ تے دسدا پیا کہ اوہ بڑا پرانا بوہڑ آ۔ ایہہ قبرستان آ، اوہ سامنے بوہڑ نظر آؤندا پیا، اودھر چلاں گے، تہانوں جا کے دساں گے۔ اوہ بوہڑ دسدا پیا کہ بڑا پرانا، یعنی کہ جنا کو دسدا نا، اوہ 100، 150 سال یا 200 سال پرانا بوہڑ آ۔ تے ایہہ نال ہی دربار ہے۔ ایتھے دربار وی ایہناں دا ہی ہے، جنہاں دے اسیں ختم تے گئے آں، اوہناں دا دربار ہے ایہہ۔ اور ایتھے میلہ مولہ وی کراؤندے نیں، عرس کراؤندے نیں۔ تے ایہہ پرے بوہڑ ہے، بوہڑ والی سائیڈ تہانوں میں لے کے جانا۔ ایہہ دربار دا کوئی سین ہیگا۔ اور پنڈ بڑا خوبصورت ہے یار نا، بڑا چونک جیہا، بڑا کھلی جگہ، بڑا خوبصورت پنڈ۔ بڑے بڑے سین بنان نوں ملدے نیں، پر وچوں پرہیز ہی کری دا بئی ایہہ کی کیہڑا بنانا ہے۔ ایہہ دیکھے، ایہہ سارے پرانے عمارتاں، پرانا ایہہ بوہڑ ہے۔ ایہہ بندہ کوئی 100، 150 سال جنی کو دسدا پیا، اینی کو مدت ہیگی ہے۔ ایہہ اس توں وی پہلے دا ہیگا۔ ایہہ کوئی پتہ نہیں کنی عمر ہو گئی ہے بوہڑ ایہدی درخت دی۔ تے اگے سکول آ اوہ پرلی سائیڈ تے نا، تے تہانوں سارا دسنا سین ایہہ والا۔ ایہہ بوہڑ دا درخت دیکھو۔ ایہہ ساری چوڑائی لمبائی والی، کافی چوڑائی ہیگی، ویڈیو چ تہاڈا محسوس نہیں ہوندا۔ تے باقی چوڑائی تے بڑی جگہ پھیلیا ہویا ہے، اوہ کافی جگہ تے پھیلیا ہویا ہے۔ تے پرانیاں چیزاں، پرانیاں تاریخاں ویکھ کے بڑا پچھلا اک نا ذہن بندہ دہراندا کہ کی زمانہ ہووے گا، کی دور ہووے گا۔ تے ایتھے بزرگ بوہڑ تھلے بیٹھدے ہون گے۔ جدوں ساڈا اکٹھ ہوندا سی انڈیا پاکستان دا، جو اکٹھے اکٹھ چ رہندے رہے لوک، تے ایتھے بہندے ہون گے، ہیں، ساریاں چیزاں یاد آندیاں۔ چلو اگے اگے ہور وی دسنے آں، فیر اونے چلو ٹائم ہوئے نا اودھر نا، فیر ختم دا جا کے بہنے آں۔ تے ایہہ تہانوں دسنے آں، میں ایتھے ویکھدا، میں سارا نظام تہانوں دسنے آں۔ ختم شریف ہو گیا جناب، تے ایتھے ہن لنگر دا انتظام ہو رہیا جی۔ نان ہی نال گوشت بنایا ہے تے ہن عوام اڈیکدی پئی ہے، گوشت آئے تے ہن جناب اسیں چھکیے تے نکلیے۔ ہن کافی لیٹ ہو گیا ایہہ کم۔ اوہ باہر چل گئے۔ تے اپنا نا کھانا وغیرہ کھادا، ہو گیا لنگر، جان ڈئی دنیا۔ ہن بس میں بیبیاں نکل آئیاں، بیبیاں نوں اڈیکن ڈیا۔ تے جناب اپنا تنویر خان صاحب آئے ہوئے نیں، تے میں ہنے ہی ملے تے میں ایہناں نوں کہندا کدوں دے آئے او، ریکارڈنگ کرن آئے دے ہن۔ تے خان جی، ہور سناؤ، کی حال جی؟ جی، اللہ دا شکر ہے، بڑی مہربانی جی۔ تے میرے کئی بھین بھائیاں نوں پتہ ہونا ایہناں دا، تے کئیاں نوں نہیں بھاویں پتہ ہووے۔ جی جی، ساڈا وی یوٹیوب چینل اپنا منڈی قلعہ، اور اپنے جنی دیر اسیں نورکوٹ رہے آں، اونی دیر تے ویر نال اسیں لمحہ بہ لمحہ ملدے رہے آں۔ ہاں جی، ملدے رہے۔ تے ساڈی ایہی ریکویسٹ ہے سارے اپنے ویراں اگے کہ بڑی محنت کردا مصطفیٰ اور مصطفیٰ the family, یار سپورٹ کریا کرو، سپورٹ کریا کرو۔ اینی محنت میرا خیال آ بہت گھٹ لوک کردے ہون گے جنی محنت دونوں جی کردے نیں۔ بچے وی ایہناں دے لگے ہوندے نیں۔ تے ایہناں دے اپنے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، لائک کریا کرو، شیئر کریا کرو تے اچھے اچھے کمنٹس کریا کرو اور ایہناں دی حوصلہ افزائی کریا کرو۔ بہت محنت کردے نیں اور بڑے عرصے توں لگے دے نیں۔ تے دعا ہے ساڈی کہ اللہ تعالیٰ ایہناں نوں جلدی توں جلدی کامیاب کرے۔ ان شاء اللہ تعالیٰ تہاڈی دعا دی بہت ضرورت ہے، پر ان شاء اللہ تعالیٰ ہو وی گئے، کچھ کامیاب ہو وی گئے آں اسیں۔ جی، جی۔ اللہ پاک دین ڈیا، بہت کھان دین لگے آں، جی، اللہ لگے ہوئے آں۔ شکر ہے۔ ان شاء اللہ رب محنت دا پھل ضرور دیندا ہے تے دے گا ان شاء اللہ تعالیٰ۔ اچھی گل ہے۔ تے باقی بہت مہربانی خان جی تہاڈی۔ تے خان صاحب ساڈے توں پہلے دے آئے تے پرانے آ، خان صاحب 2011 دے نیں اوہ۔ جی، اسیں یوٹیوب چینل دے نال نال پبلسٹی دا تھوڑا جیہا کم کری دا۔ ہاں جی۔ اپنے فیس بک تے وی، یوٹیوب چینل تے وی۔ فیر جیہڑے ضلع ناروال دے پنڈ نیں، جیہڑے لوک سانوں اپنے فنکشناں تے، چاہے اوہ کبڈی دی ہوئے، کرکٹ ہوئے، فٹ بال، والی بال، کوئی وی گیم دا ہوئے یا کوئی خوشی دا تہوار ہوئے یا کوئی کسے وی قسم دا تہوار ہوئے، تاں سانوں دعوت دیندے نیں کوریج کرن واسطے۔ تے اسیں کوریج کرن پہنچے سی اج وی، تے جتھے سانوں اپنے مصطفیٰ بھائی ملے، ایہناں دی محبت آ کہ اج ایہناں نے اپنے ولاگ چ سانوں لے کے آئے نیں۔ تے مصطفیٰ بھائی، لو you ہو گیا، اللہ تعالیٰ تہانوں خوش مل کے بڑی خوشی ہوندی ہے۔ واقعی جدوں ملدے رہے آں تے اوہ جدوں میں نورکوٹ میرے شہر ہوندے رہے آں، دکان رکھی ہوندی سی، تے روزانہ جدوں نہیں اک دن ملنا تاں ایہناں فون کردا، میں پچھ لینا۔ تے ہن واقعی ایہہ کہندے رہے، اچھا خان صاحب نوں ملاں گے، اچھا خان صاحب نوں ملاں گے۔ تے اج مینوں اچانک ایہہ پبلک وچ نظر آئے تے میں اشارہ کرایا تے ملے آں، بہت خوشی ہوئی ہے خان جی۔ تے کدے بیٹھاں گے، ٹائم ڈھولا وی دور ہی لگی جاندی ہے بس۔ جی بس جی، ہاں جی، ایہہ دنیا داری ہے، کی کرنا۔ جس طرح دسدے پئے ریکارڈنگ کرن جانا، کوئی کبڈی میچ دی، کوئی کرکٹ میچ دی، کوئی اس طرح کوئی عرس وغیرہ دی۔ تے واقعی ٹائم تے نہیں ملدا، پر کسے ٹائم دل بڑا کردا۔ بہت مہربانی مصطفیٰ بھائی، علاقے دی جنی وی کوریج واسطے ہوندے نیں، لوک محبت کردے نیں، بلاندے نیں، فیر کوریج کری دا۔ تے ایہہ اج محبت آ مصطفیٰ دی، مصطفیٰ ملیا۔ تے مصطفیٰ نوں تسیں ضرور سبسکرائب کرنا اور ایہدی حوصلہ افزائی واسطے کمنٹس لازمی کریا کرو۔ بہت عرصے توں یوٹیوب چینل چلا رہے نیں تے اللہ تعالیٰ ایہناں نوں کامیاب کرے جی، ساڈی دعا اے۔ مہربانی۔ لو جی، ساڈے شہر نورکوٹ وچ نا چوہدری احسن اقبال صاحب نیں، وفاقی وزیر رہے نیں تے ساڈے حلقے دے MNA وی نیں تے ایہناں دا جلسہ سی اج ایتھے تے اوہ تہانوں وکھانے آں کجھ جھلکیاں۔ سواریاں میں لاہ تیاں ہن، لیٹ ای آیا میں تے اگے ویکھیا جلسہ شروع ہویا اے تے اوہ وکھانے تہانوں جھلکیاں تے ویکھو تسیں ذرا۔ چوہدری شہباز صاحب آف نت، بڑی مہربانی۔ بھٹیاں توں فیض صاحب آئے نیں، بہت شکریہ۔ Presented by Qasr Veer Guddu, PMLN. شیراں دے یار، شیراں دے۔ جناب عزت نواب قاسم خان صاحب آف سلوترا، بہت شکریہ۔ صاحب آف رکڑا، چیئرمین کرامت چوہدری صاحب آف رکڑا، رانا زبیر صاحب آف ٹونڈی، بڑی۔ آیا شیر آیا، دیکھو دیکھو کون آیا، شیر آیا، شیر آیا۔ مفتی رشید صاحب چیمہ کلیر والے۔ شیر آ گیا بابا، شیر آ گیا۔ پروفیسر چوہدری آصف اقبال صاحب۔ بہار ہو، پھول برسا ہو، میرا محبوب آیا ہے۔ پروفیسر چوہدری احسن اقبال صاحب۔ دیکھو، دیکھو کون؟ چوہدری احسن اقبال صاحب۔ شاہد صاحب، پروگرام شروع کریے۔ لازمی چیئرمیناں توں علاوہ جنے وی کھڑے آ۔ الرحمن علم القرآن خلق الإنسان۔ آئے رکھنا۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاڑی مارو، تاڑی مارو۔ سب دا درد ونڈایا، ہر تھاں تے ویکھو آیا، میاں دے نعرے وجنے وی وجنے نیں، دوبارہ رنگ سجنے وی سجنے نیں، میاں دے۔ پیر صاحب، صدر ضلع نارووال مسلم لیگ نون، رانا منان صاحب، سینیٹر افنان اللہ صاحب اور مسلم لیگ نون کے میرے بزرگوں، بھائیوں، دوستوں، نوجوانوں، سب سے پہلے تو میں آپ کو اس، ہمارا اور آپ کا رشتہ انمٹ ہے اور اسے کوئی کمزور نہیں کر سکتا۔ اس کی بنیاد جھوٹے نعروں پہ نہیں ہے۔ مسلم لیگ نون نے اور ہم نے اس کے نمائندے ہونے کی حیثیت سے آپ کی جو خدمت کی ہے، اس خدمت کے ساتھ آپ کے دلوں کے اندر ہم نے گھر بنایا ہے۔ حکومت میں رہیں یا حکومت میں نہ رہیں، آپ نے کبھی اپنی محبت میں کمی نہیں کی ہے۔ اس کے لیے میں آپ کو سلام کرتا ہوں۔ میرے بھائیوں، میں اپنی بات شروع کرنے سے پہلے اور خوف سے آزاد بیٹھے ہیں۔ رات کے اس پہر میں روشنی اور بلب آپ کو اندھیروں سے بچا کے رکھ رہے ہیں۔ پوری مغربی دنیا اسرائیل کے پیچھے ہو چکی ہے اور اب مسلمانوں کا امتحان ہے، کیا وہ اپنے بہنوں اور بھائیوں کے لیے متحد ہوتے ہیں یا نہیں ہوتے۔ اس وقت ایک بڑی سازش ہے جو مسلمان ملکوں کو کمزور کرنے کے لیے ان پر ڈھائی جا رہی ہے۔ امریکہ کا ایک سینیٹر ہے، اس نے کہا کہ یہ جنگ مذاہب کی جنگ ہے۔ مجھے یقین ہے کہ اس سینیٹر نے شاید پورے امریکہ کی ترجمانی نہ کی ہو، لیکن اس نے امریکہ کے اندر اس لابی کی ترجمانی ضرور کی ہے جو مسلم اور اسلام دشمنی میں اندھی ہو چکی۔ تاں نوں کھچ کے اوہدا کپڑا۔ ہیں؟ آہو۔ آ صحیح کر، آہو دھیان کر میرا پتر۔ آہ ضامن نے سارے کم کرائے ہیں۔ ہاں، چلو شکر آ کہ ضامن کر دیندا اے۔ میں نال لگا سی، میں نٹ نوٹ میلن، کہندا لیا میں میلاں، میں چل تسیں میلو، ضامن نوں سب میل لیندے۔ ہن ضامن ہی کرے لگا، ہن میں فارغ آں۔ ہاں، ہن ضامن کرے کرے وی شکر آ وی کر لیندا اے۔ ہاں، میں ہن ویہلا بھائی، ہن میں اپنے کم، سارا ہی خراب ہو گیا، میں اپنے کم تے ہونا کرنا بس۔ ہاں جی۔ سبزی وی ایہی لیائے، روہ وی ایہی لیائے، سب کجھ ایہی لیائے، پیسے ایہنوں دے دے۔ ایہی لیا کے دئی کرے گا۔ سائیکل والا وچارا ٹائر تے ٹیوب پاٹی وی آ، اوہ نہیں اینے دناں ٹھیک کران لیا، اوہ ٹھیک کرا کے دینی اے۔ کوئی حل نہیں۔ سائیکل ٹھیک کرا لو ایہنوں۔ ہاں۔ فیر آپے کم کردے۔ بس۔ تے لو جی، میرے بھین بھائیو، کل جیہڑا نا ختم تے گیا ہویا ہاں، تے اج وی صبح دی سارا دن بارش پین ڈئی اے۔ صبح دی اج جھڑی لگی ہوئی اے، صبح دے باہر نکلے نہیں گئے اج۔ لگاتار بارش ہوئی اے، ہن وی ہلکی ہوئی اے ذرا۔ ہن ویکھنے، ہالے وی نا لگی ہوئی اے۔ سارا دن بارش۔ کل میں جدوں ختم تے سواریاں لے گیا تے اوہناں نے کنی لیٹ کرتا ختم، اوتھے مولویاں دی محفل۔ تے فیر جناب محفل مفل ہوندی رہی اے تے روٹی 4 وجے روٹی دی اے، گھنٹے 1.5 گھنٹے دا سفر سی آن دا واپسی۔ اور فیر شام ہو گئی، شام جدوں ہوئی تے اگے آئے تے ساڈے شہر چ اگے چونک چ جناب چوہدری احسن اقبال صاحب، وفاقی وزیر رہے نیں، ساڈے حلقے دے نیں، تے اوہ فیر اوہناں دا جلسہ وی آیا ایتھے، تے اوہ وی کجھ جھلکیاں تہانوں وکھائیاں نیں۔ تے کجھ فیر اوہ اوتھے کھلو کے میں سواریاں میں لاہ تیاں اوتھے پنڈ۔ فیر اوتھے کھلو کے میں جو ویکھیا کہ ایتھے شغل میلہ لگا ہویا، تے نالے چلو کجھ جھلکیاں بھین بھائیاں نال شیئر کریے۔ تے کجھ اوتھے رات ہو گئی تے ایہہ ہن صبح دا بس گھر پھسیا ہویا تے جناب ایہہ حساب کتاب ہو گیا سیلاب نال، ساڈے سیلاب وی بڑی ہیگی اے تے پھٹیاں پھٹیاں خراب ہو گئیاں، بس گزارا کرنے پئے آں ہن۔ فوم وی سارا گدا ہی خراب ہو گیا، بہہ گیا سارا گدا ہی۔ سارا گدا وی بہہ گیا تے بیڈ وی بالکل ہی سارا خراب ہو گیا، پھٹیاں وی۔ ہاں۔ پھٹیاں وی تے فوم خراب ہو گیا تے ہن گزارے واسطے آ میں رکھے دا۔ اچھا۔ کہ چل ہن تے رکھیے بیڈ تے۔ میں کہن ڈئی ایہنوں جوڑ لو۔ ہاں جی، میں تے کہن ڈئی سی جوڑ لو، ویسے چک لو نا ایہہ بیڈ وی، تے زیادہ ہی خراب ہو جاندا اے۔ گدا تے ویسے ہی خراب ہو گیا، بیڈ جیہڑا اے نا ڈنگا، دیاں پھٹیاں پھٹیاں وی ڈنگیاں ہو گئیاں۔ ہاں۔ کجھ تے کٹیاں نال خراب ہو گیا۔ تے ایہدے تے نٹ وی نہیں ملدے پئے، کنے کو خراب ہو گئے سی بیڈ دے۔ نٹ، آہو، نٹ وی نہیں ملدے پئے، ڈنگیاں ہو گئیاں ساریاں۔ تے پھٹیاں تے تھوڑا لتھ ہی گئے، اوہدے گتے ہی لتھ گئے نیں۔ ہاں، پھٹیاں خراب۔ ایہہ تے گدا ہی واقعی ایہہ ویسے سارا ہی بھڑ گیا، خراب اے ویسے، ایہہ تے گزارا اے۔ آہ سارا بھڑدا پیا ساڈا۔ بھڑدا پیا، ہاں جی۔ تے چلو ہن تے میں کر دتا اے، رکھ دتا اے گدا، سٹن نوں وی نہیں دل کیتا وی ہن۔ سٹنا کی اے بھائی، ایہہ استعمال کرنا پینا، نواں تے مہنگا ہی بڑا دسدے پئے نیں۔ پہلے تے فیر وی 10,000 دا آندا سی تے ہن 30,000 دا اکٹھا ہی دسن ڈئے پئے، 30,000 روپے دا گدا آندا پیا۔ توبہ توبہ، 30,000 روپے دا گدا دسدے پئے نیں۔ واللہ میں کہندا کوئی ہونا کوئی 15,000 دا نسخہ۔ لوایا میں ایسے واسطے کہ چلو ہن میں چادر وچھانی آ تے۔ بڑا تے فیر ایہہ 30,000 دا گدا اک ایہہ لیانا تے ایہدے تن منجیاں بن جاندیاں، 30,000 دیاں، 10,000 دیاں تن منجیاں بن جاندیاں۔ منجیاں تے بن جاندیاں کہ بیڈ دی اپنی رعب ہوندی اے، فرنیچر دی۔ ہاں، بہت۔ میں تے کہندی آں بیڈ ہی نواں۔ لو جی، بہت مہنگائی ہو گئی اے۔ میں حیران ہو گیا سن کے کہ 30,000 دا گدا، اور توبہ ہی کرنی چاہیدی اے کہ ایہناں دے منجیاں ٹھیک نیں۔ باقی ٹھیک اے بھین بھائیو، اللہ پاک دے گا انشاءاللہ تعالیٰ گدے وی۔ اور اللہ پاک خوش رکھے، آباد رکھے، دعاواں یاد رکھیو۔ اس ولاگ کل میں سارا دن باہر آیا تے باہر دا تہاڈے نال شیئر کیتا۔ تے ٹھیک اے میرے بھین بھائیو، خوش تے آباد رہو۔ تے ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔